اللہ اکبر اللہ اے تے میرے امتی جاب دے نے تے اللہ فرماندے نے سونیا اے تیرے امتی نہیں ہو اللہ اللہ او سونیا غور تے کرنا اللہ اکبر آقا فرماندے نے اے جدوں مینوں پتہ اے لگے گا نا اے تے میرے دین اندر اللہ اکبر اضافے کرن والے اللہ اکبر اے مولا فرماندے نے اے نہیں امت تیری احمد پیاریا اے نہیں امت تیری احمد پیاریا ہے باغ آگا اینا تیرا اجھاڑیا کڈ کڈ رسمہ اینا ہے دین وگاڑیا سحری نمازاں پڑھ دے ہے اندر گمراہیا سحری نمازاں پڑھ دے ہے اندر گمراہیا چٹھی آسمانوں سرور احمد نو آئیا اوے پتہ اے لگدا پیا اللہ اکبر آقا فرماندے نے سہکن لمن غیر وادی اے نانو میں گے دیاں گا ہٹ جاؤ میرے رستے اگوں اے میریاں اللہ اکھاں کو پیچھے ہو جاؤ تے رب بھی ایک پردہ کر دین گے اوے پتہ اے لگدا پیا جنہیں نبی دے حکم نو نہیں منیا قیامت نو بھی دھتکاریا جائے گا جنہیں نبی دے حکم نو نہیں منیا دنیا تی بھی ذلیل و رسوا ہوندا رہے گا اللہ اللہ او سونیا جڑا بندہ اپنی من مرضی کردا ہے اپنی مرضیاں دیاں نیکیاں کردا ہے اللہ اکبر اللہ دے ہاں اوندا کوئی مقام نہیں جڑا بندہ اپنی مرضی دا اللہ اکبر عمل کردا ہے دین اسلام دے اندر او انسان بدعتی نوٹ ہوندا ہے اس واسطے میں اس بات نو کہاں گا رب ذوالجلال دی قسم ہے سونیا ہوش تے ناخل لینے چاہیے نے اللہ اللہ آج دنیا اندر جو ہوندا جاندا ہے بندے نو سوچنا چاہیے اگر میں مسلمان ہاں تے میں جڑا بھی کم کر جا دین اسلام دے مطابق کر جا اگر دین اسلام دے مطابق نہیں کراں گا ہر انسان نو پتہ ہونا چاہیے کہ جس چیز دے اوتے آقا دی مہر ہوئے گی اللہ دے سامنے اوہی عمل قبول ہوئے گا تے جس عمل دے اوتے آقا دی مہر نہیں او عمل قبول ہو سکدا